اج دل تو میرا انجے کریں ہی بھائی اج چا سارے ایکھن ایک باری پڑھا انا للہ و انا الیہ راجعون. میں تو سمجھیندا اج ساڈے ملک چو انسانیت ختم ہو جس نو انسانیت آخر اساں تو سنا ہے بھئی انسان اشرف المخلوقات ساریاں مخلوقاں چو اعلیٰ مخلوق ہے اس وچ بڑے اخلاق ہیں بڑے گیٹس ہیں اس انسان وچ لیکن اے موٹر وے دا واقعہ سن کے خدا دی قسم میں تو صبح دا سوچیندا پیا بھئی یا اللہ ساڈے ملک چو انسانیت اج دفن ہو گئی ہے. اج اس انسانیت دے جنازے واسطے انساناں نو نہ سدو پرندیاں نو آکھو آ کے انسانیت دا جنازہ پڑھو درندیاں نو آکھو انسانیت دا جنازہ پڑھ بنجو جنگل دے شیراں تے ہاتھیاں نو آکھو آؤ اج انسانیت دا جنازہ پڑھ کے لگے بنجو. اللہ ساڈے ملک دی حفاظت فرما یا اللہ ساڈے ملک دی حفاظت فرما.